ہو گئی ہے آمد حضور کی، فرشتے دیکھنے آئے ہیں مکھڑا سرکار کا، فرشتے وہ دیکھنے آئے ہیں مکھڑا سرکار کا۔ عقیدت و محبت کے ساتھ درود پاک پڑھیں۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم صلاۃ و سلاما علیک یا رسول اللہ۔ میرے نوجوان بزرگوں، ساتھیوں، بزرگوں، دوستوں، پردہ نشین ماؤں بہنوں، میں تھوڑے سامنے اج نبی دی آمد دی پیدائش دے موقع تے حاضر آیا۔ میں 10 منٹ ٹوڈے لانگا، ٹوڈا دماغ بھی دل بھی سارا کچھ حاضر رہنا چاہیے ہے۔ آپا اج خوشیاں منا رہے ہیں، اے کوئی یہ گل نہیں کہ اپنے امام نے آخیا تو آپ خوشیاں منائی جانے ہیں، اپنے امام نے آخیا تو آپ خوشیاں منائی جانے ہیں، اپنے علماء نے آخیا تو آپ خوشیاں بنائی جانے ہیں۔ نہیں، اللہ بھی کہندا ہے قرآن پاک وچ فرماندا ہے قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا۔ محبوب تو کہہ دے، محبوب کہہ دے تونوں اللہ دا فضل ملیا، اللہ دی رحمت ملی، اے اللہ دی رحمت تے اللہ دا فضل ملیا، اے صدقہ آمنہ دے لال دا ہے، اے صدقہ آمنہ دے لال دا ہے۔ پھر کریے کی ربا تو رحمت بھی دیتی، تیرا فضل بھی دیتا، پھر ان کریے کی تو رب کہندے فَلْيَفْرَحُوا، اے نبی دے غلاموں مچل مچل کے نبی دا جشن مناؤ، فَلْيَفْرَحُوا، خوشیاں مناؤ۔ دوسری جگہ اللہ تعالیٰ قرآن سے فرماتا ہے ان اللہ لا يحب الفرحین، اے میرے بندیوں آکڑ تے نہ چلو، ایویں خوشیاں چ نہ مچلو، ایویں خوشیاں چ نہ مچلو، مست نہ ہو جو، اکڑ کے چلنا، ایویں خوشیاں منانا رب نو پسند نہیں، قرآن چ رب کہہ رہے ہیں۔ لیکن جلے گل آمنہ دے لال دی آئی، جلے گل حضوران وچ فرمایا بندیو تسی میرا فضل پوچھنے ہو تو سنو، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، ٹوٹے چوں انسانا چوں ایک میں آپدا رسول چنیا جیڑا میرا پیار سی، اے ٹوٹے وچوں چن کے رسول بنانا اے اللہ دا ٹوٹے تے سارے تو وڈا فضل ہے۔ بے شک بے شک، اپنے جو اللہ نے رسول چن کے دے، پھر فرمایا ربا تیری رحمت کی ہے۔ ہن ایس گل تے توجہ کرو جی، اے ربا تیری رحمت کی ہے۔ اللہ قرآن وچ فرماندا ہے ان کانو، اللہ تعالیٰ قرآن وچ فرماندا ہے ان کانو لا، اللہ تعالیٰ قرآن وچ فرماندا ہوندا مفہوم ہے کہ اے بندیو تسی گمراہیاں وچ ڈبے ہوئے سی، تسی گمراہیاں وچ ڈبے ہوئے سی، اللہ نے محمد دی آمد دے صدقے انہوں گمراہیاں چوں کڈ دیتا، اے اللہ دی رحمت ہے۔ اے ربا گمراہیاں ہے کی سی، گمراہیاں ہے کی سی، گمراہیاں اے سی کہ بچیاں نو زندہ دفن کیتا جاندا سی، گمراہیاں اے سی غریباں دا جینا دشوار ہو چکیا سی، گمراہیاں اے سی لوگ رب دی عبادت دے بجائے ہزاراں نو چومن لگ گئے، انہاں دی عبادتاں وچ لگ گئے۔ گمراہی ہے کی سی؟ لوگ نشیاں وچ ڈب کے، نشیاں وچ ڈب کے اپنیاں ماواں دیاں عزتاں دا خیال کرنا بھول گئے۔ ایک قرآن چلا کہہ رہا ہے بگڑ چکیا سی ماحول، حالات خراب ہو چکے سی، سسٹم بدل گیا سی، لیکن جلے یہ حالات خراب ہوئے اج جویں ویکھی جانے ہاں، آمد مصطفیٰ دے صدقے میں ذمہ داری نال کہنا چاہنا میرے بزرگوں، دوستوں، نوجوانوں، اے جا موقع بار بار نہیں آندا۔ اج بڑیاں تو علاوہ تے میرے نوجوان بھرا کھڑے نے، میں ایک ذمہ داری دی حیثیت نال کہنا چاہنا، اللہ کہہ رہا قرآن وچ تونوں گمراہیاں تو کڈیا، اے اللہ دی رحمت ہے۔ پھر اج ویکھی آپا گمراہیاں وچ ہے گئے ہیں نہیں، اج سارے تو وڈی گمراہی حضرت عمر فاروق، حضرت ابو بکر صدیق، آپا صحابہ دا جشن منانے ہیں نا، کہہ دیو تھوڑا ہاتھ چک کے منانے ہیں، چم کے گھبراؤ نہ، دھوپ نال، اے آمنہ دے لال دی پیدائش دا دن ہے، آپا بنانے ہیں۔ ابو بکر بیٹھے نے، حضرت عمر فاروق بیٹھے نے، صحابہ کٹھے نے، صحابہ نے کیا آپا ویکھیے، آپا غور کریے کہ ایتھے کوئی برائی چلتا نہیں رہی تے سارا تو خطرناک برائی کی ہے۔ حضرت عبداللہ ابن عمر،
حضرت عمر دا پت حضرت عبداللہ وہ کہندے نے کہ ساڈے وچوں تھوڑے جا دور ایک بڈھا صحابی، کون ہے؟ بڈھا صحابی دور بیٹھا سی. میرے ابا عمر کہندے نے اے عبداللہ جا تے عبداللہ عمر تو جا کے پوچھ کہ تسی نبی دے نال بڑے رہے ہو، تسی بڑھاپا پایا ہے، سارے تو بڑا گناہ کی. جلے حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ عمر دے کول کہہ وہ جاتے پوچھیا، وہ کہندے نے سارے تو بڑا گناہ شراب ہے. کیا چیز ہے؟ شراب ہے. ام الخبائث ہے، گناہاں دی ماں ہے. صحابہ نو آتے دسیا، صحابہ ٹک کے نہیں بیٹھے، صحابہ اتھوں نکل گئے، صحابہ اتھوں چل پے کہ چلو پھر اندے پیچھے کوئی راز ہے. بس راز دس کے تقریر ختم کراں گا. راز اندے پیچھے عمر جا رہے نے جند تو شیطان گھبراوے، ابو بکر صدیق جا رہے نے کہ جنہاں نو ویکھ کے میرے نبی نے کیا ہوئے صحابہ میرا یار بڑا سونا ہے، میرا یار بڑا سونا ہے. وہ صحابہ جا رہے نے. حضرت عبداللہ ابن عمر دے کول جلے پہنچے نا تے جا کے پوچھیا کہ ایس تے پیچھے رات تو تسی شراب نو سارا تو گناہاں دی ماں کیا کہ اللہ دے رسول نے ایک دن فرمایا کہ بنی اسرائیل وچ کی ہویا، ایک عورت ایک بچے دے پیچھے لگ گئی، لگن تو بعد انہوں پھند لیا، آپ دے جال وچ پھسایا، ایک کمرے چ لے کے گئی، جا کے ویکھیا اوتھے ایک نوجوان اور رات پیر ہاتھ بننے ہوئے نے، سٹ رکھیا انہوں جا کے کہندی ہے یا تا شراب پی تے یا اندا قتل، یا شراب پی یا اندہ قتل کر. وہ کہندہ شراب میں پیندہ نہیں، شراب میں پیندہ نہیں، نشہ میں کرتا نہیں، کیونکہ ایک غلط چیز ہے. وہ کہندی یا پھر اندہ قتل کر. وہ کہندہ قتل میں کرتا نہیں. انہیں کیا ایک کم کرنا پیدا، یا تو قتل ہو یا شراب پی یا انہوں قتل کر. وہ کہندہ پھر کسی دی جان لین تو چنگا ہے کہ میں شراب پی لوں. اس نے شراب پیا، اندہ موڈ بدل گیا. وہ کہنے لگی کہ اندہ قتل کر. وہ شراب پی لی، شراب پین تو بعد وہ بہن والے ہاتھ ودان لگیا. تجلے ہاتھ ودایا، وہ کہندی ہاتھ میرے وال بعد وچ ودامی، پہلا اندہ قتل کر. جڑے قتل تو رکیا سی میرے دوستو نوجوان ساتھیوں، اس نے اس کا قتل کیا. اس کے بعد اس نے زنا کیا. پتا کیا چلا؟ شراب بھی نہیں پی رہا تھا، قتل بھی نہیں کر رہا تھا، لیکن جب اس کی مرنے کی باری آئی تو اس نے شراب پی کے قتل بھی کیا تو زنا بھی کیا. پتا کیا چلا؟ دو بڑے گناہ کیے نشے کی وجہ سے. تو اے میرے نوجوان ساتھیوں، یہ شراب، نشہ پینا، نشہ کرنا، یہ تمہاری موت نہیں ہے. ہمارے ماں باپ کے زندہ رہتے ہوئے گلیوں میں چلتے ہوئے ہمارے ماں باپ کے جنازے ہیں. اے نوجوانوں، یہ نشہ کرنا، آج جس نبی کے نام پہ ہم چلا کے نعرے لگاتے ہیں، یہ ناچیز کرنا چاہتا ہے. نبی نے جس فتنے کو ختم کیا تھا، آج وہ فتنہ تو ہمارے گھروں میں ہماری بہنوں کو، سہاگوں کو لٹا رہا، اجاڑ رہا ہے. ہمارے چلتے پھرتے ننھے بچے یتیم ہو رہے ہیں. باپ زندہ ہے لیکن وہ یتیم ہو چکے ہیں. بیٹا زندہ، ماں بے سہارا ہو چکی ہے. بیٹا زندہ، باپ کا کوئی سہارا نہیں رہا. حال یہ ہے پاک دامن نماز پڑھنے والی ماں بھی گھر سے نکلتی ہے. بیٹے نے کہا کہ میں بیچ رہا ہوں سب کچھ، یا میرے لیے کچھ لا کر دے. میں نوجوانوں سے کہنا چاہتا ہوں اور اپنے ذمہ داروں سے، نبی کی میلاد کی خوشی میں ہاتھ باندھ کے، کوئی گھمنڈ نہیں، کوئی تکبر نہیں، اپنی بستی کے نکلتے ہوئے جنازوں کو، وہ جنازے نہیں جو قبرستان میں دفناتے ہیں، وہ جنازے جس میں میں بھی شامل ہوں، تم بھی شامل ہو، یہ سب دکھتے ہوئے، یہ چلتی ہوئی آنکھیں، چلتا ہوا چہرہ، یہ سب جنازے ہیں، جنازے. یہ میرے نبی نے فرمایا. پہلو دانا نے کہا تھا کہ اے گلیوں میں پھرتے ہوئے جنازوں، ان جنازوں پہ روتے ہو، کبھی اپنے پہ بھی رویا کرو کہ تم زندہ جنازے ہو. تو میرے دوستو، ہمیں کوئی تنظیم بنانا ہوگی نبی کی میلاد کے صدقے. ہمیں کوئی ایک سوسائٹی بچوں کی، نوجوانوں کی بنانا ہوگی تاکہ ہماری بہنوں کا سہاگ نہ لٹے. ہمیں اپنے نوجوانوں کو گھروں سے نکلنا ہوگا. اگر کوئی نشہ کرنے لگ گیا ہے، اے نہ کہو کہ جہاز بنیا پھر تینوں ٹھوکر مارو. نہیں، اس تو غلطی ہو گئی ہے. وہ معافی مانگنے کے لیے تیار ہے لیکن انہوں راہ نہیں ملتا. کوئی قریب کرنے کے لیے تیار نہیں ہے.
पैसा मत दो, लेकिन उसको समझा के कहना चल 3 दिन मस्जिद में चल, नमाज पढ़ इमाम साहब के पीछे, कुरान पढ़, फिर भी ना हो। हमारे उनका अगर इतनी पोटी नहीं है, हमारे गांव में अल्लाह ने बहुत कुछ दिया है। एक नोट वो लोग जिनके पास पैसा है, वो पैसे के जरिए उस गरीब बच्चे की जो नशे में लग गया उसकी मदद करे। वो जो पैसा नहीं दे सकता, मार्केट में उसके ताल्लुकात हैं, उसके जरिए से डॉक्टरों के जरिए उसकी मदद करवाए। लेकिन मैं अल्लाह के रसूल के वास्ते, इस मिलादुन नबी के वास्ते कहना चाहता हूँ, ये हमारे घरों की रौनकें उजड़ रही हैं, इसका एक ही वजह है, वो है नशा, वो है नशा, वो है नशा। और इस नशे को ये नहीं कि पुलिस वाले आके कहेंगे हम रुकेंगे, अरे पुलिस वाले तो आज बने हैं, ये तो 1500 साल पहले आमिना के लाल ने फरमा दिया था कि नशा ये बीमारी, ये सारी बीमारी और सारी गुमराहियों की जड़ है। तो मेरे दोस्तों, इस नशे के लिए नौजवानों आप लग चुके हो, निकलो, आपको सपोर्ट चाहिए, हम लोग हैं, आप आइए, मिलिए, बड़ों का सहयोग लीजिए, लेकिन नशे का काम करना छोड़ दीजिए, नशा खाना छोड़ दीजिए, कोई आपके ताल्लुकात छोड़ दीजिए, इसलिए कि सबसे पहले हमें मुस्तफा की मोहब्बत चाहिए। अरे हुसैन ने यदि शराब पीता था, 6 महीने का असगर दिया, 18 साल का अकबर दिया, अरे कासिम दिया, हम लंगर बनाते हैं इनके नामों के। लेकिन कभी गौर किया होता नौजवानों, इन्होंने ज़ैनब का भाई किस लिए लुटा था? अरे सकीना और शहरबानों का सुहाग क्यों उजड़ा था? वजह थी हुसैन ने नशे वालों से कोई जो है सुलह नहीं की थी, समझौता नहीं किया था। तो इस आखिरी बात है कि मेरे दोस्तों, अल्लाह के वास्ते आज हमारे गांव की मिलाद का सबसे बड़ा प्रोग्राम, सबसे बड़ा जुलूस, सबसे बड़ा जश्न ये है। ये मत देखना कि हसीब कह रहा है, ये मत देखना कि किसी बिरादरी वाला कह रहा है, ये देखना ये मुस्तफा का गधा गुलाम, ये बुजुर्गों के दर का कुत्ता कह रहा है कि अपनी माओ के सुहाग को मत जोड़ने दो। चाहोगे ये करना है। और जो मेरे भाई नशे पे लग गए, मैं उनसे कहूंगा कि अगर आपको कोई सपोर्ट नहीं मिलती, ये नाचीज जैसे भी है तुम्हारी हेल्प करने के लिए तैयार है। और जब मैं भी कहते हैं एक ही चला था जानिबे मंजिल, एक ही चला था जानिबे मंजिल, जो जो बड़ा कारवा बनता गया। अरे कोई निकले तो सही जिसने माँ का दूध पिया है। और सिर्फ ये मत सोचना मुसलमानों से खत्म करना है, हमें कुड़िया बस्ती से खत्म करना है। और कुड़िया बस्ती सारे इंसान है, और मेरे नबी मुसलमानों के लिए रहमतुल आलमीन है, काफिरों के लिए रहमतुल आलमीन है, हर एक के लिए रहमतुल आलमीन है। बस हमारे नबी जैसे रहमतुल आलमीन है, ऐसे हम सबको इस पे अमल करना है। डॉक्टर इकबाल ने कहा था कि मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहाँ चीज है क्या लोहो कलम तेरे हैं। अस्तगफिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबिन व अतूबु इलैह, ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। बिरादरान मिलत इस्लामिया सारिਆਂ ਨੂੰ